اگوں فرشتے پوچھن ما کنتا تقولو فی حق حاضر رجل، دس اس محبوب دے بارے کی کہنا سے دنیا تے عقیدہ کی رکھیا سی؟ اللہ توفیق دے میں اوتھے بھی بول کے آکھاں وارث ہے میرے وہ محمد، وارث ہے میرے سرکار دے نال محبت ہو جائے، حضور دے عشق دا دیوا دل وچ بل جائے، انسان تے انسان رہے، رب کعبہ دی قسم مسجد نبوی شریف اللہ سب نو زیارت نصیب فرمائے، اکھو آمین۔ اللہ بار بار امام الانبیاء علیہ السلام دی طفیل مسجد نبوی شریف سرکار دے روضہ اطہر دی اللہ زیارت نصیب فرمائے۔ گرامی قدر، مسجد نبوی شریف دے اندر بخاری شریف دے اندر ہے کہ سرکار جدو خطبہ جمعہ ارشاد فرما دے نا، میرے تے تیرے آقا امام الانبیاء خطاب کر دے نے، لکڑی دا ستون ہے، کھجور دی لکڑی ہے، کھجور دا ستون ہے جنہوں ستونوں نے ہنانا کیا گیا، لکڑی دا ستون ہے، کھجور دا جناب والا درخت، اے دا ستون امام الانبیاء علیہ السلام انج ٹیک لا کے اپنے صحابہ نو پیاریاں پیاریاں گلاں میرے نبی حدیث رسول امام الانبیاء دی زبان نبوت جو حدیث مبارکہ نکل دیئے، صحابہ سماعت کر رہے نے، اللہ دا دین میرے نبی امام الانبیاء دس دے پینے، مسجد نبوی شریف دے اندر او ستون جڑا کھجور دا امام الانبیاء او دے نال انج ٹیک لا لیندے نے، صحابہ نو خطاب کر دینے، آخر کر ایک بی بی امام الانبیاء دی بارگاہ وچ آئی، آکے عرض کر دیے ماں زاغ دے کاجل والیا و دوہا دے چہرے والیا و لیل دیاں زلفاں والیا، اے مدینے دیا تاجدارا، سونیا میں لکڑی دا بڑا کاروبار رکھیا ہویا وے، میرے کو لکڑی دا کاروبار ہے، ماں زاغ دے کاجل والیا جے اجازت دیو تے ممبر تواڈے واسطے بنوا کے رکھ دے ماں، سونے اجازت دیو تے ممبر بنوا کے رکھ دے ماں، لکڑی دا میرا کاروبار ہے۔ رسول پاک علیہ السلام نے فرمایا میں حکم نہیں دیندہ، حکم نہیں دیندہ، جے میں حکمن فرماواں تے ہر مسجد دے وچ ممبر رکھنا لازم ہو جائے گا، فرمایا تیری مرضی ہے نا تے ممبر بنوا کے رکھ دے، اپنی غلاماں نو حضور نے ارشاد فرمایا جے مرضی ہے تے ممبر بنوا کے رکھ دے۔ لو جی، جنوں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان اپنے ایمان نال دسو کہ کنی کو دیر لائی ہوئے گی اس بی بی نے، کنے کو مہینے لائے ہونگے اس ممبر شریف نو تیار کرنے ہوتے، کوئی وقت نہیں لگا، ایک دو دن دے اندر جلدی دے نال نا ممبر تیار کروا کے رسول پاک علیہ السلام دے واسطے مسجد نبوی شریف وچ رکھ دیتا گیا، ممبر شریف رکھیا گیا نا۔ ہن آقا علیہ السلام خطاب کرن لگے، خطبہ ارشاد فرمان لگے، صحابہ اکرام علیہم رضوان امام الانبیاء دے سامنے بیٹھے نے، میرے نبی امام الانبیاء اپنے رب دا دین دسن لگے نے، ایک دو 50 نہیں، صحابہ اکرام مسجد نبوی بھرپور مسجد نبوی ادھر ذوق در ذوق صحابہ اکرام علیہم رضوان تشریف لے آکے امام الانبیاء علیہ السلام دے کولوں اللہ وحدہ لا شریک دا دین سن دے پینے، اللہ وحدہ لا شریک دا دین سمجھ دے پینے۔ ادھر جدو امام الانبیاء علیہ السلام اج پہلے دن ممبر شریف تے جلوہ گر ہوئے، میرے آقا امام الانبیاء ممبر شریف تے جدو تشریف فرما ہوئے نے، میرے نبی امام الانبیاء علیہ السلام نے اپنی زبان یوحا دے نال اپنے صحابہ نو اللہ وحدہ لا شریک دی توحید اپنی رسالت دسنا چاہیے، اللہ دی توحید دا درس دے رہے نے میرے آقا، میرے نبی امام الانبیاء اپنی رسالت پاک پہ دس دے نے، اللہ نے مینوں اپنا آخری نبی بنا کے کھلے آئے،
میں اللہ دا آخری نبی بن کے آیا ہوں، میرے بعد کائنات تے کوئی نبی کسی طرح پیدا نہیں ہو سکتا۔ جدو امام الانبیاء پہ دسن صحابہ سن دے پے نے کی ویکھیا، صحابہ آندے نے رب دی قسم ہے اسی سنیا انج رون دیاں آوازاں آن لگ پیاں تے آن مارنے چار چفیرے۔ کون روندا پیا ہے؟ ہجر رسول وچ رو رہا ہے، کوئی نبی دے ہجر وچ پیا روندا ہے، نبی کریم علیہ السلام دی یاد وچ پیا روندا ہے۔ ادھر دھیان ماریا کیڑا غلام ہے جڑا نبی پاک امام الانبیاء نو یاد کر کر کے رو رہا وے مگر کوئی نظر نہیں آندا۔ امام الانبیاء کریم آقا علیہ السلام دے صحابہ فرما دے نے رب دی قسم ہے ہجکیاں لے لے کے رونا شروع ہو گیا، آخر کر ہجکیاں بج گئیاں۔ جدو ہجکیاں بجیاں نے انج جویں اونٹنی بچہ جدا ہو جاوے اس طریقے دے نال آواز کھڈ کے روندی ہے، ایویں دیاں آوازاں آن لگ پیاں۔ امام الانبیاء ممبر شریف تو اترے نے، اتر کے اس کھجور دے تنے دے کول میرے نبی چلے گئے جدے نال ٹیک لا کے امام الانبیاء جدے نال ٹیک لا کے میرے نبی خطبہ ارشاد فرما دے سن، او دے کول جا کے امام الانبیاء علیہ السلام نے جو دے تے اپنا دستے نبوت رکھے آئے۔ انج میرے نبی امام الانبیاء نے اپنا ہاتھ مبارک رکھیا، اپنا سینہ علم نشرہ اس جناب والا ستون دے نال اس تنے دے نال لایا۔ میرے نبی امام الانبیاء علیہ السلام نے پیار کیتا، مزید ہجکیاں تیز ہو گئیاں، مزید جناب والا رونا تیز ہو گیا۔ میرے نبی امام الانبیاء دی بارگاہ وچ روندا پیا، ہجر تیرا اجے پانی گے تے میں خون نہ دے گے ایڑا جی کردا اے تینوں کول بٹھا کے تے میں درد پرانے چھیڑا۔ امام الانبیاء علیہ السلام جویں پیار کردے نے زیادہ رو رہا ہے، زیادہ ہجکیاں بج گئیاں۔ امام الانبیاء علیہ السلام آپ نے فرمایا مینوں پتا ہے تو کیوں رونا ہے۔ اللہ اکبر، رویا کیوں؟ اجے انسان نہیں، انسان دی بات نہیں میں کر رہا، او لکڑی دا تھم جدے نال نبی پاک علیہ السلام ٹیک لا کے صحابہ نو خطاب کردے نے، او دے اندر حضور دا عشق اتنا، محبت رسول اینی، غلامی مصطفیٰ اینی کہ جدائی برداشت نہیں کیتی کہ میری تھان تے ممبر رکھیا گیا ہے، آج سونا ممبر تے جلوہ گر ہو گئے۔ اللہ اکبر، او ستون، او لکڑی دا تھم جدو رویا نا تے کریم آقا نے لج پالی فرمائی، حضور نے اپنا دست شفقت پھیر کے فرمایا جے تو چاہویں تے ایتھے ہرا بھرا تینوں کر دیواں، لوگ تیرا پھل کھان، تے جے تو چاہویں تے جنت دے وچ تینوں لا دیتا جاوے، اوتھے ہرا بھرا ہوویں، جنتی لوگ تیرا پھل کھان، جنتی لوگ تیرا پھل کھان۔ نبی کریم علیہ السلام دا کرم ویکھیا نا اس لکڑی نے، او کھجور دے تنے نے، سکی لکڑے کھجور دے تنے نے جدو کرم ویکھیا، میرا ذوق تے وجدان آندا ہے جڑا رو کے ہجر رسول وچ جدیاں ہجکیاں صحابہ سنیاں ہون گیاں، ترجمانی انج کر لو، انہیں بھی آکھیا انہیں مجھے دنیا والوں لاوارث نہ سمجھو، مجھے دنیا لاوارث نہ سمجھو، مجھے دنیا والوں، مجھے دنیا والوں لاوارث نہ سمجھو، وارث ہے میرے وہ پیارے محمد، وارث
وارث ہے میرے وہ وارث ہے میرے وہ پیارے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ پیا فرماتا ہے سونے اعلان کر دے اے لوگو اگر اللہ نال محبت کرنی جے اللہ نال محبت رکھنی جے ایک کوئی ذریعہ ہے او کیڑا ہے فاتبعونی میرے محبوب دی غلامی اختیار کر لو یحببکم اللہ رب فرماتا ہے میں آپ دے نال محبت کراں گا آپ پیار کراں گا وارث ہے میرے وہ پیارے محمد وارث لا الہ الا اللہ محمد الرسول اللہ برسر ممبر رسول میں اعلان پیا کرنا وارث ہے میرے وہ پیارے محمد وارث ہے میرے یا اللہ قبر دے وچ بھی توفیق دیویں جدو فرشتے پوچھن ما کنتا تقول فی حق ھذا الرجل دس اس محبوب دے بارے کی کہنا سے دنیا تے عقیدہ کی رکھیا سی اللہ توفیق دیویں اوتھے بھی بول کے آکھاں وارث ہے میرے وہ محمد وارث ہے میرے حضرات میرے نبی امام الانبیاء دا کرم ویکھو سکا تنائے کھجور دا جدے نال ٹیک لا کے لجپال کریم آقا خطاب کر دے نے جدوں ممبر شریف بن کے آیا حضور تشریف فرما ہوئے تے او لکڑی نے کریم آقا دا اینا بھی جدائی نو برداشت نہیں کیتا ایتھے او لکڑی ہے تے ایتھے ممبر شریف ہے میرے آقا امام الانبیاء دے صحابہ آدھے نہیں اساں آپ سنیا ہے کہ او لکڑی اینا روئی آخر کر نبی پاک علیہ السلام نے او دے نال محبت فرمائی او دے نال پیار کیتا عزیزان گرامی پھر جا کے او لکڑی جڑی خاموش ہوئی اور او دیاں ہجکیاں جڑیاں سن او بند ہویاں اللہ اکبر اللہ نے فرمایا فتبعونی میرے محبوب دے غلام بن جاؤ کی کرو حضور دے جدو غلام بندہ بن جائے نا غلام تے یاد رکھ لو پھر حرام نہیں کھایا جاندہ جدو غلام بن جاوے پھر نماز نہیں چھڑی جاندی جدو غلام بن جاوے پھر قرآن نو تے دین نو کنڈ نہیں کیتی جاندی جدو غلام بن جاوے پھر اپنی من مانی نہیں پھر جدی غلامی ہے او دے اشاریاں تے عمل کیتا جاندہ ہے